جی دوستو، آپ دیکھ سکتے ہیں کہ میں نے لا کے رکھ دی ہیں اپنے ڈیرے پر۔ جیہا مسئلہ بندا ہے کیونکہ گندم زمین دے نال لگی پئی ہے ایندے۔ جیہڑی گل توں اسی ڈر رہے ہیں، اوہی راتیں مطلب ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہیں دوستو؟ امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے، ٹھیک ٹھاک ہوں گے۔ میں ہوں محمد حسنین اور آپ دیکھ رہے ہیں پرندہ انٹرٹینمنٹ یوٹیوب چینل۔ تو دوستو، اللہ کے فضل و کرم سے آج کی ویڈیو کرنے لگے ہیں شروع۔ اس سے پہلے اگر آپ نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا تو پلیز چینل کو سبسکرائب لازمی کر دیں اور بیل آئیکن کو ساتھ دبا دیں تاکہ ہر آنے والی ویڈیو کی اپڈیٹ آپ کو ملتی رہے، اور ویڈیو کو لائک کر دیں۔ تو دوستو، آج کی ویڈیو میں دکھاؤں گا کہ آج گندم کی جو ہے نا ہم کٹائی کروانے کے لیے آئے ہیں۔ گندم کی آج کٹائی کروانی ہے، ٹھیک ہے۔ تو آج ماشاءاللہ گندم کی کٹائی جو ہے ہماری ہو جائے گی۔ تو ابھی وہ ریپر آنے والی ہے، ٹھیک ہے، ٹریکٹر والا آنے والا ہے۔ تو ابھی جو ہے نا وہ تھوڑے سے آپ دیکھ سکتے ہیں یہ سب پڑے ہوئے ہیں، تو یہ تھوڑے کم ہیں۔ تو ہمیں وہ پرالی بھی نہیں ملی جس سے یہ سب بنائے جاتے ہیں پرالی سے، تو وہ پرالی بھی ہمیں نہیں ملی۔ تو ابھی ایک مشین کے پاس، جدھر گندم کا پراسس ہوتا ہے، ٹھیک ہے نا، تو ادھر میں جا رہا ہوں۔ کسی بندے سے پوچھے تھے تو اس نے بولا ہے کہ میرے پاس بہت زیادہ سب پڑے ہیں، تو ادھر سے جا کے اٹھا لو، ٹھیک ہے۔ تو اس کی گندم کی گاہی ہو گئی ہے، ٹھیک ہے۔ تو ابھی میں جا رہا ہوں ادھر وہ سب لینے کے لیے، کیونکہ ہمارے یہ سب کم ہے۔ جی دوستو، آپ دیکھ سکتے ہیں کہ یہ میں نے اکٹھے کر کے ایک پلی میں باندھ کر مگر رکھ لیے ہیں اپنے پیچھے، ٹھیک ہے۔ تو ابھی میں لے کے جا رہا ہوں۔ ویڈیو اس لیے نہیں بنا سکا، یاد ہی نہیں رہی۔ تو ابھی آپ دیکھ سکتے ہیں کہ مگر رکھ لیے ہیں، تو میں جا رہا ہوں۔ دھوپ بھی کافی زیادہ ہو گئی ہے، ٹھیک ہے۔ دور آپ کو نظر آ رہا ہوگا شاید، ایک ٹریکٹر لگا ہوا ہے، گندم جو ہے نا وہ کاٹ رہا ہے۔ تو ادھر سے کاٹ کے یہی ٹریکٹر جو ہے نا وہ ہمارے پاس جائے گا، ٹھیک ہے۔ تو ابھی اس کو بھی میرا لگتا ہے کافی ٹائم لگ جائے گا۔ جی دوستو، آپ دیکھ سکتے ہیں کہ میں نے لا کے رکھ دی ہیں اپنے ڈیرے پر۔ جی تو دوستو، آپ دیکھ سکتے ہیں کہ میرے والد نے تقریباً یہ جو کیارا بنا ہوا ہے نا زمین کا، یہ تقریباً 2 کنال کا جو ہے نا وہ کیارا ہے، ٹھیک ہے۔ تو ابھی آپ ماشاءاللہ سے دیکھ سکتے ہیں، تھوڑی سی باقی ہے، باقی میرے والد نے کاٹ کے رکھ دی ہے، کاٹ دی ہے، ٹھیک ہے۔ تو تھوڑا سا پنجابی زبان میں بات کرتے ہیں، کیونکہ اردو میں سمجھانا تھوڑا سا مشکل ہو رہا ہے، کیونکہ یہ پنجابی کلچر جو ہے نا، یہ اردو میں تھوڑا سا عجیب سا بندہ لگتا ہے، سمجھانے میں تھوڑی سی مشکل لگتی ہے، اور سمجھنے والوں کو بھی مطلب یہی لگتا ہے کہ یہ کیا بول رہا ہے۔ تے تسی ویکھ سکدے ہو کہ میرے والد صاحب نے تقریباً اس ٹوٹے دے وچوں ادھے توں زیادہ جیہڑی ہے نا، اوہ کنک وڈھ دتی ہے، ٹھیک ہے۔ جیہڑی ڈگی سی، جیہڑی زمین دے نال لگی سی، بارش دی وجہ توں، ہنیری دی وجہ توں، ہوا دی وجہ توں، تسی ویکھ سکدے ہو کہ میرے والد نے ادھی توں زیادہ جیہڑی ہے کنک وڈھ کے رکھ دتی ہے، تاکہ مسئلہ نہ ہووے۔ تے ہنے تھوڑی دیر تک انشاءاللہ ریپر آ رہی ہے، تے انشاءاللہ اوہ میں تہانوں وکھاواں گا کہ کس طرح اوہ ریپر نال پراسس ہوندا ہے، کس طرح ریپر وڈھدی ہے گندم نوں، ٹھیک ہے۔ ٹریکٹر دے اگے فرنٹ تے ریپر لائی ہوئی ہوندی ہے، ٹھیک ہے، تے اس ریپر دی مدد نال کنک وڈھدے نیں۔ تے باقی انشاءاللہ میں تہانوں سارا پراسس وکھاساں، تے امید کرنا کہ تہانوں انشاءاللہ ایہہ ساڈا پنجابی کلچر، ایہہ پنڈاں the culture, دیہات the culture, انشاءاللہ تہانوں مزہ آوے گا ویکھ کے۔ باقی تسی ویکھدے پئے ہو کہ ساڈے جیہڑے سب ہے نا، اسی وٹے سب، اوہ ساڈے تھوڑے آئے۔ تے باقی اک مشین اک جگہ تے لگی آئی، تے اوہ فیر اساں اوہدے توں پچھیا کہ یارا سب مل جان گے؟ تے اوہنے کہیا اوتھے بہت زیادہ پئے نیں تے تسی جا کے چا سکدے او۔ تے میں گیا تے میں فیر لے کے آ گیا، ٹھیک اے۔ تے انشاءاللہ تہانوں وکھایا اے۔ اوہ اردو وچ سمجھانا بڑا مشکل ہو رہیا سی میرے واسطے، تے کیونکہ ساڈی پنجابی زبان اے، پنجابی کلچر اے، پنجابی زباناں سانوں بڑا ہی آسان کم اے ساڈے واسطے۔ ریپر جیہڑی اے اوہ چاچے ہوریں لے کے آ گئے نیں، ٹھیک اے۔ تے ہن جیہڑی اے نا کنک دی کٹائی ہون لگی اے، تے میں انشاءاللہ تہانوں وکھان لگا کہ کنک دی کٹائی کیویں ہوندی اے۔ تے کیونکہ کافی ٹائم ہو گیا، تقریباً 2 بجے the time ہو گیا تقریباً، سیکنڈ ٹائم۔ تے کافی انتظار کرن توں بعد بھائی ہوریں ریپر لے کے آئے نیں۔ تے باقی انشاءاللہ میں ہن تہانوں سارا ولاگ جیہڑا نا، سارا ٹوٹل جتنا وی پراسیس اے، میں تہاڈے نال شیئر کرنا انشاءاللہ۔ ویڈیو نوں سکپ نہیں کرنا، امید کرنا کہ مزہ آسی تہانوں انشاءاللہ ویڈیو ویکھ کے۔ تے باقی میں وی ایہہ ہنی آیا، تقریباً ہنی آیا، بالکل ہنی آیا۔ تے تقریباً 2 اک منٹ ہوئے نیں میں آیا، کیونکہ میں چلا گیا سی، رشتہ دار نیں، اوہناں نوں ونگار کڈھان، کیونکہ ساڈے پنجاب دے کلچر وچ شمار ہوندا اے، دیہات دے کلچر وچ، کہ ونگاراں وی ہوندیاں نیں۔ مطلب اے کوئی آہندا کہ یار میرے اللہ اج مینوں جڑا تے فیر میں کل تینوں کنک جڑاواں گا، مطلب ہیلپ کروانی اک دوجے دی، ٹھیک اے۔ تے اسے طرح ہی میں اس ٹائم the فیر چلا گیا تے ایہہ ہن واپس آیا تے ریپر وی آ گئی اے۔ تے انشاءاللہ میں ہن تہانوں وکھان لگا، میں بالکل نزدیک پہنچ گیا جتھے ریپر شروع ہون لگی۔ جی دوستو، تسی ویکھ سکدے او سامنے سکرین تے، اک بندے دا نال ہونا وی ضروری ہوندا اے، کیونکہ فیر اوہ ہیلپ دے طور تے، مطلب ایہہ ویکھ سکدے او میرے والد صاحب جیہڑے نیں، اوہ ہیلپ we نال نال کرا رہے نیں بھائی ہوراں دی۔ جی دوستو، تسی ویکھ سکدے او کہ بالکل لو گیئر وچ ٹریکٹر چلایا جا رہیا اے، کیونکہ تیز اگر چلائیے تے فیر گندم خراب ہو جاندی اے۔ ٹھیک اے، تے تسی ویکھ سکدے او ماشاءاللہ کتنے بہترین طریقے نال کٹائی کر رہے نیں بھائی۔ اصل تھوڑا جیہا مسئلہ بندا اے کیونکہ گندم زمین دے نال لگی پئی اے، اندھیری دی وجہ توں، بارش دی وجہ توں، تے ایہہ بڑا مسئلہ ہوندا اے اس ریپر واسطے۔ تے بہرحال کوئی نہیں، جیہڑی ڈگی اسی انشاءاللہ وڈھ لواں گے۔ ایہہ ویکھ سکدے او ہن ڈرائیور لتھے نیں بھائی ہوریں، کیونکہ گندم وچ اوتھے پھس جاندی اے چین دے وچ، کیونکہ چین ہوندا اے جیہڑا ایہنوں باہر لے کے آؤندا اے گندم نوں کٹائی کرن توں بعد۔ جی تے دوستو، تسی ویکھ سکدے او کہ مطلب ریپر جیہڑی اے اوہ خراب ہو گئی اے فی الحال، کوئی مسئلہ بن گیا اے۔ تے ایہہ مشینری دے وچ ظاہری گل اے ہوندا رہندا اے، ایہہ چھوٹے موٹے مسئلے بندے رہندے۔ تے باقی خیر، اللہ بہتر کرے گا انشاءاللہ۔ گرمی بڑی اے تے ہن دل اے تھوڑا جیہا کھانا کھا لئیے۔ جی تو دوستو، ایہہ کنک جیہڑی اے، جیہڑی ڈگی اے، ایہہ ہن اسی ہتھاں نال وڈھن لگے آں، کیونکہ ٹریکٹر والے بھائی آکھ رہے نیں کہ ایہہ بڑا مشکل اے، کیونکہ کچرا بن رہیا اے، کسے کم نہیں اے۔ ٹھیک اے، ایہہ تسی ڈگی کنک وڈھ لیو تے فیر صبح انشاءاللہ جیہڑی اے نا بقایا رہ گئی، اوہ فیر میں وڈھ دیاں گا۔ تے باقی انشاءاللہ ہن اسی تھوڑی جیہی ہے وی تھوڑی تھوڑی جگہ تے ڈگی کنک جیہڑی زمین دے نال لگ گئی، ہن اسی ہتھ دے نال، داتری دے نال وڈھن لگے آں۔ ٹھیک اے، تے ایہہ بڑا یارا مشکل پراسیس اے، حقیقت اے۔ ایہہ بس ویکھنی سوکھا اے، کر کے آؤنا بڑا مشکل اے۔ تے ایہہ ہن تھوڑی جیہی جیہڑی کھڑی کھڑی اے اسی وڈھا رہے آں، تاکہ اسی بنھ کے گھر جائیے، کجھ نہ کجھ تے گھر کر کے جائیے نا۔ تے باقی انشاءاللہ، کیونکہ موسم وی کسے ٹائم we خراب ہو سکدا اے، موسم دا کوئی پتہ نہیں۔ تے باقی انشاءاللہ اج انشاءاللہ صبح کنٹینیو کراں گے، جس ٹائم صبح کٹائی دوبارہ کران لگے۔ ہن اسی ہتھاں نال وڈھن لگے آں۔ تسی ویکھ سکدے ہو کہ دوجا جیہڑا زمین دا کیارا ہے، اوہدے وچ بھائی ہوری کٹائی کردے پئے نیں، چاچے ہوری۔ تے کیونکہ ایہہ میں فیر آکھیا کہ اسی چلو ایہہ جیہڑا ایہہ کیارا ہے، ایہہ اسی بنھ کے گھر جائیے، کیونکہ مینہ دا، بارش دا کوئی پتہ نہیں، اندھیری دا، کسے ٹائم وی آ سکدی ہے۔ تیز ہوا چل رہی ہے پہلے ہی، تے اگر تیز ہوا ہور زیادہ ہو جاندی تے ایہہ فیر اڈ جائے گی جیہڑی ایہہ کھلی پئی ہے۔ تو فیر میں کہیا ایہہ سانوں کٹ دیو تاکہ اسی ایہہ بنھ لئیے ساری۔ جی تو دوستو، ہن دوبارہ ویڈیو کنٹینیو کرن لگے آں، کیونکہ کل ریپر آلا بھائی ہوری چلے گئے، کیونکہ اوہنے سانوں آکھیا سی کہ جیہڑی ڈگی ڈگی ایہہ زمین دے نال لگی کنک، اوہ تسی پہلے وڈھ کے رکھ دیو، تاکہ فیر آسانی ہووے، انی مشکل نہ ہووے وڈھن لگیاں۔ تے ایہہ ہنی صبح صبح اسی ہن ڈیرے تے آئے آں۔ تے جیہڑی گل توں اسی ڈر رہے آں، اوہی راتیں مطلب ہو گیا۔ ٹھیک ہے، تیز بارش وی آئی، بڑی تیز ہوا وی آئی۔ تے ایہہ میں تہانوں تھوڑا جیہا وکھانا کہ ہوا نے کی حال کر دتا ہے۔ ویکھ سکدے ہو، ساری گندم جیہڑی ہے نا، اوہ کھلار کے رکھ دتی۔ تے باقی ایہہ شکر ہے کہ وڈھی تھوڑی آئی۔ باقی اوہ کل وی ذکر کیتا ہے کہ جدوں اللہ دا امر ہونا ہے نا، اودوں ہی کم ہونا ہے، ٹھیک ہے۔ تے باقی اللہ دا امر ہی نہیں سی کل کہ ساری وڈھ دیندے، تے ہنیری دی وجہ توں، تیز ہوا دی وجہ توں، بارش دی وجہ توں ساری خراب ہوندی۔ تے ویکھ لیو، ایہدے چ ہی بہتری ہوندی ہے، ٹھیک ہے نا۔ تے اللہ پاک دی ذات بہتر جاندی ہے ساڈے توں۔ اسی کجھ ہور سوچدے ہاں تے خدا دی جیہڑی ذات ہے، اوہ ساڈے واسطے بہتر چاہ رہی ہوندی ہے۔ تے بہرحال انشاءاللہ اللہ پاک بہتر کرے گا۔ تے اج اسی ایہہ جیہڑی ڈگی ڈگی کنک ہے، ایہہ تسی ویکھ سکدے ہو، ایہہ ساری تھلے زمین دے نال لگ گئی۔ ایہہ اج اسی وڈھنی ہے۔ ایہہ وڈھ کے تے اس توں بعد فیر اسی ریپر آلے نوں بلا کے تے فیر ساری کٹوا دینی۔ فیر جیہڑی ہے نا، اوہ اسی بنھنی ہے کنک۔ بنھ کے فیر ایہہ گڈے بولدے نیں، بروٹے بولدے نیں ایہناں نوں، ٹھیک ہے۔ ایہہ جیہڑے چھوٹے چھوٹے اسی گڈے بنھدے پئے آں، ٹھیک ہے۔ تے ایہہ فیر اکٹھے کر کے اک جگہ تے جوڑ کے اوہ وی تہانوں نال نال وکھاواں گا انشاءاللہ۔ پوری ویڈیو انشاءاللہ گندم دے حوالے نال پوری ویڈیو تہانوں بنا کے وکھاواں گا۔ تے فیر جوڑ کے فیر تھریشر منگوانی ہے، جیہدی وجہ توں توڑی وی تے گندم وی سانوں ملے گی انشاءاللہ، ٹھیک ہے نا۔ توڑی وی بنواواں گے تے کیونکہ تھریشر دا جیہڑی توڑی ہے، اوہ بہت اچھی ہوندی ہے تے اوہ لوگ زیادہ اپنے مال ڈنگر واسطے، مویشی واسطے، مجھاں واسطے زیادہ استعمال کردے نیں۔ تے ساڈا وی دل چاہ رہیا ہے کہ چلو تھریشر دی جیہڑی توڑی ہے نا، اوہی بنا لئی جاوے تاکہ اوہ اچھی طرح سیل وی ہو جاندی ہے۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ اسی جیہڑی کنک گندم زمین دے نال لگی سی، ڈگی سی، اوہ کوشش کیتی ہے تے وڈھ دتی ہے۔ ٹھیک ہے، تھوڑی بہت ہے تے گرمی وی بہت ہے تے ہتھ نال وڈھی وی نہیں جاندی۔ تے بہرحال بڑی کوشش کیتی ہے کہ انشاءاللہ اللہ خیر کرے۔ بھائی ہوری آ گئے نیں ریپر لے کے، تے انشاءاللہ ہن ریپر دے نال کٹائی کرن لگے آں تے امید ہے کہ بہتر ہوئے گی انشاءاللہ۔ تے دوستو، تسی ویکھ سکدے ہو، اسی اک کلہ جیہڑا ہے اوہ وڈھا دتا ہے، تے باقی اسی نہیں وڈھائی، کیونکہ راتی وی موسم خراب ہو گیا کافی، تے ہو سکدا ہے ہن وی خراب ہو سکدا ہے، تیز ہوا چل سکدی ہے۔ تے تیز ہوا چل سکدی ہے، ٹھیک ہے نا۔ تے جدوں فیر وڈھائی ہوئی ہووے، کٹائی ہوئی پئی ہووے، تے اوہ فیر ہوا دے نال اڈ کے اگے چلی جاندی ہے، تے فیر بڑا مسئلہ ہوندا جوڑن واسطے۔ تے ہن انشاءاللہ اسی اک کلہ جیہڑا ہے نا، اوہ وڈھا دتا ہے تاکہ اوہ اسی آسانی نال اسی بنھ لویے، ٹھیک ہے۔ تے شام تک تقریباً اسی اوہ بنھ جانا ہے، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ صبح جیہڑا ہے نا، اوہ باقی وڈھا کے تے صبح فیر بنھ دینی ہے۔ تے انشاءاللہ جیہڑی کجھ ویڈیو صبح وی بناواں دے۔ تے باقی ایہہ ساری ویڈیو اک ہی ولاگ وچ میں اپلوڈ کرنی ہے۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو، رات نوں مینوں تہانوں دسنا یاد نہیں سی رہیا، کیونکہ نھیرا وی ہو گیا سی کافی، ٹھیک ہے، تے سورج غروب ہو گیا، تے اس واسطے مینوں وی یاد نہیں سی رہیا۔ تے رات نوں اساں فیر اک کلے دی تقریباً 1 ایکڑ دی کنک جیہڑی ہے گندم، اوہ بنھ دتی سی، ٹھیک ہے، چھوٹے چھوٹے گڈے بنا کے۔ تے باقی اج فیر ریپر آ گئی ہے، تسی ویکھ سکدے ہو کہ ریپر لگی ہوئی ہے۔ تے میں اج ونگار تے گیا سی، مطلب کسے نے بلایا سی کہ یار تھوڑی جہی ہیلپ چاہیدی ہے۔ تے میں ہن ہی آیا، تقریباً دوپہر 12 وجے the time ہو گیا۔ تے میں انشاءاللہ، تسی ویکھ سکدے ہو کہ ٹریکٹر بھائی ریپر لے کے آ گیا۔ تے بس کم ہو رہیا انشاءاللہ۔ تے انشاءاللہ جلدی کم کمپلیٹ ہو جاسی صبح تک انشاءاللہ۔ جی تو دوستو، تسی ویکھ سکدے ہو کہ صرف تھوڑی جہی رہ گئی ہے ساڈی کنک، صرف ایہہ ہی رہ گئی ہے وڈھن والی، ٹھیک ہے۔ باقی کٹائی توں بعد انشاءاللہ اسی بنھنی شروع کر دینی ہے۔ تے انشاءاللہ فیر بنھ کے تے جیہڑے ایہہ گڈے نیں، ایہہ بھروٹے نیں، ایہہ اسی فیر اکٹھے کرنے نیں۔ فیر اکٹھے کرن توں بعد انشاءاللہ تھریشر لا دینی ہے۔ تے باقی انشاءاللہ پراسس فیر انشاءاللہ تھوڑا تھوڑا کر کے کمپلیٹ ہون لگا۔ تسی ویکھ سکدے ہو کہ بالکل اک دفعہ ہور ٹریکٹر واپس آئے گا تے فیر کمپلیٹ ہو جائے گا۔ جی دوستو، بالکل اسی ہن قریب پہنچ گئے ہاں، کمپلیٹ ہون لگا ہے۔ جیہڑی گندم دی اسی بنھدے پئے ہاں، گندم جیہڑی کٹائی ہوئی سی، تقریباً تھوڑی جہی رہ گئی ہے، تقریباً 8، 10، 15 بھروٹے جیہڑے نا گڈے، اوہ رہ گئے نیں، تے باقی انشاءاللہ اسی ساری بنھ دتی ہے۔ جی تو دوستو، اللہ دے شکر نال، اللہ دے فضل و کرم نال اسی گندم جیہڑی ساری اوہ بنھ دتی ہے، تے باقی انشاءاللہ ایہہ ہن میں پٹھے وڈھے نیں، مجھ دے لئی چارہ وڈھیا، ٹھیک ہے۔ تے باقی اج والد دی طبیعت خراب آہی، تے اس واسطے ذرا ایہہ مینوں چارہ وی وڈھنا پیا۔ تے باقی خیر کوئی گل نہیں۔ تے انشاءاللہ صبح کوشش کراں گے، اک مشین لگے گی تے تھریشر، تے باقی انشاءاللہ اوہ جیہڑا پراسس ہے انشاءاللہ اگلی ویڈیو چ وکھاواں گے، کیونکہ ویڈیو لمبی ہو جانی ہے۔ تو امید کردا کہ جنا اک ولاگ، جنی اک ویڈیو تہانوں ایہہ وکھائی ہے، امید کرنا کہ اچھی لگی ہووے گی، کیونکہ ایہہ ساڈے پنجاب the culture ہے، پنڈاں the culture ہے، جیہڑا تہاڈے نال میں شیئر کیتا ہے۔ تو امید کرنا ایہہ ساڈا کلچر ہے، پنجاب the culture ہے۔ تہانوں خاص طور تے پنجاب وچ رہن والیاں نوں انتہائی اچھا لگا ہونا ہے۔ تے اگر ویڈیو اچھی لگی ہے تہانوں، تے ویڈیو نوں لائک تے شیئر ضرور کیتا کرو، تاکہ میری حوصلہ افزائی وی ہووے، تاکہ میں اس طرح دی اچھی اچھی ویڈیو بنا کے تہاڈے نال شیئر کردا رہواں۔ تے مہربانی، شکریہ، اپنا ڈھیر سارا خیال رکھیو، میرے لئی دعا، باقی ڈھیر سارا پیار۔ اللہ حافظ۔